زلیخا نے دل دیتا نا یوسف نو تے سہیلیاں مینا مار کے کہنے لگیاں نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی. میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے آپ فرماندے نے عشق مکمل ہی اس دن ہوندا جدوں کوئی یار دا مینا مارے. جب تک کوئی یار دے مینے نہ مارے اونی دیر تک عشق مکمل ہی نہیں ہوندا. تے سہیلیاں مینا مار کے زلیخا نو آکھیا ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی. تے سہیلیاں نو حضرت زلیخا فرمان لگے چپ نہیں چپ تسا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں. تے کہن لگیاں وکھا دے. کہن لگیاں اونج نہیں ویکھن نو ملدا چلو انج تے ویکھاں گیاں. کہن لگیاں وکھا دے. حضرت زلیخا نے انہاں دے سامنے سیب رکھ کے فرما دیا سیب کھاؤ تے میں یوسف لے کے آئی. تے جا کے یوسف نے آکھیا ذرا میری سہیلیاں میں نہ مارے تے حسن دی نگری دے تاجدارا ذرا انہاں دے کولوں تے گزری میں انہاں دے مان توڑ کے رکھ دیواں کہ میرا ماں ہی کڈا سونا ہے. یوسف علیہ السلام ٹرے نا تے زلیخا نو خیال آیا کہ اے محبوب تے میرا ہے تے محبوب کو لوگاں نو تے نہیں وکھائی دے. آکھیا محبوب تے میرا ہے تے اے ویکھن دیاں کی لگدیاں نے تے میں انہاں نو کیوں وکھاواں. کیونکہ عشق غیرت والا ہوندا جڑا بے غیرت ہوے عشق ہوندا ہی نہیں. بے غیرت ہوندا ہے نا جڑا عشق ہوندا ہی نہیں. زلیخا نو خیال آیا تے غیرت آئی تے آکھیا اے میرے محبوب نو کیوں ویکھن. عشق چ اتنی غیرت ہوندی ہے کہ ہندی دا ایک شاعر کہندا ہے وہ کہندا ہے نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نہ میں دیکھوں اور کو نہ تو ہے دیکھن دوں. عاشق کہندا ہے میں اپنے محبوب نو اکھیاں دے وچ وسا کے نا تے اکھیاں ہی بند کر لواں نہ اونوں کوئی ویکھے نہ میں کسے نو ویکھاں. عشق ایڈی غیرت والا ہوندا کہ دل کردا اکھ وچ رکھ کے اکھ بند کر لواں. تے زلیخا نو اج محبوب وکھانا پے گیا بیگانیاں نو. خیال آیا تے آکھیا اے کونڈ نہ چکیا جے سارا گزرے اجے پر کونڈ نہ چکیا جے. او میاں محمد بخش نے فرمایا کونڈ اٹھاؤ دیدار کراؤ تے عشق نہ پوچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے دو باتاں. جی یوسف گزر گئے تے اے تھوڑا جا نقاب سرکا کے نا تھوڑا جا گزر گئے تے ویکھن والیاں دا کی حال ہویا. پڑھا قرآن بھائی بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ. رجا فرمایا وقطعنا ایدیہن وقلنا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم. پروردگار نے فرمایا جنہاں یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے. واہ کملی والیا تیرے حسن تے قربان جاواں جنہاں یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے. محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے